والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھیں الصلاۃ والسلام رسول اللہ وعلی آلک وصحابک یا محبوب رب العالمین. جڑے جم گئے یار دی صورت تے جڑے جم گئے یار دی صورت تے او نین ہٹاؤنے اوکھے نے جڑے جم گئے یار دی صورت تے جڑے جم گئے یار دی صورت تے او نین ہٹاؤنے اوکھے نے جڑے بہ گئے یار دا در مل کے جڑے بہ گئے یار دا در مل کے جڑے بہ گئے یار دا در مل کے او پھر اٹھاؤنے
اوکھے نے جیڑے جم گن یار دی صورت تے او نین ہٹاؤنے اوکھے نے جیڑے بیگن یار جدو ناگ شکدا دس جاوے جدو ماہی دل وچ وس جاوے جدو ناگ شکدا دس جاوے جدو ماہی دل وچ وس جاوے پھر نیر اکھیں دے اس ویلے پھر نیر اکھیں دے اس ویلے دنیا تو لگاؤنے اوکھے نے جیڑے جم گیا جی میں نعت خانہ واسطے کھول دیو نا انجے ہی کھول دیو مہربانی جیڑے جم گئے نے یار دی صورت تے او نین ہٹاؤنے اوکھے نے جیڑے بہ گئے یار دا در مل کے او پھر اٹھاؤنے اوکھے نے جیڑے جم گیا گل منہ نال کہنی سوکھی ہے پر کہہ کے نبھانی اوکھی ہے گل منہ نال کہنی سوکھی ہے پر کہہ کے نبھانی اوکھی ہے ایمان دے دعوے ایک پاسے ایمان دے دعوے ایک پاسے ایمان دے دعوے ایک پاسے پر پال کوہانی اوکھے نے ایمان دے دعوے ایک پاسے پر پال کوہانی اوکھے نے جیڑے جم گئے یار دی صورت تے او نین ہٹاؤنے اوکھے نے جیڑے بہ گئے یار دا در مل کے او پھر اٹھاؤنے اوکھے نے جیڑے جم گیا اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے کے بعد نہایت ہی واجب التعظیم استاذ العلماء سرمایہ اہل سنت شوقت اسلام پیکر غیرت و حمیت
حضرت علامہ مولانا مفتی عبد الرحمن صاحب اتاری دامت برکاتہم العالیہ، واجب و تعظیم علماء کرام، ثنا خانان شیریں لسان، واجب القد بزرگو، عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی نورانی محفل پاک بسلسلہ تحفظ ختم نبوت انعقاد پذیر ہے، جس کے اندر آخر نو حاضری دا شرف حاصل ہو رہا ہے۔ میرے مسلک دے جمیع علماء ثنا خانان میرے سٹیج دی زینت نے، جنہاں دا تسی دیدار کر رہے ہو، مجھ ناچیز نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے۔ تہاڈا ذوق شوق ویکھ کے میرا دل کہنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق کو سلامت رکھے، محبت میں اسی طرح جوان رکھے۔ میرے مسلک دے جمیع علماء کرام جنہاں دی تسی زیارت کر رہے ہو، خصوصاً استاذ العلماء حضرت علامہ مولانا مفتی عبد الرحمن صاحب اتاری قادری رضوی دامت برکاتہم العالیہ، آپ میدان خطابت دے خود بہت بڑے پہلوان نے، اور تسی ظاہر ہے تواڈے علاقے دے نے، تسی میرے تو بہت بہتر انہاں نو جان دے ہو اور خطابات انہاں دے سماعت بھی کر دے ہو۔ انہاں دی تواڈے نال محبت دا یہ ثبوت ہے کہ اج اس محفل پاک وچ رونق لگی ہے۔ میں قبلہ نو مبارکباد پیش کرنا کہ آپ نے اے جڑا کم ختم نبوت دے حوالے نال اے کیتا ہے بہت بڑا ہے، اور عقیدہ ختم نبوت تحفظ تے جان بھی قربان ہے، اے دے اتے کمپرومائز نہیں ہو سکتا۔ الحمدللہ نوجوان نسل جڑی پروان چڑھ رہی ہے، انہوں نے خصوصی طور تے اس مسئلے دا پتہ ہونا چاہیے۔ مسئلہ ختم نبوت ہے کی، اس حوالے نال تسی علماء کو استنباط اور استخراج سن دے رہندے ہو۔ میں انہاں دے نقش قدم تے چلدے ہویا قرآن مجید فرقان حمید دی شورہ آفاق ہر زبان زدیام آیا کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کیتی ہے۔ جنہاں لوکاں نے بندیاں نے گوڈیاں تے ہاتھ رکھے نے تے باواں دا وال ماریا، وہ چھڑ دیو، دو زانو ہو کے بیٹھو، عادت اور عبادت وچ فرق کرنا سیکھو۔ ایک عادت ہوندی ہے، ایک عبادت ہوندی ہے۔ ساڈی عادت ہے اسی ننگے سر پھرنے ہیں، لیکن جدوں محفل چ آ جائیے یا مسجد چ آ جائیے پھر سر نو کج لئیے تے پتہ لگ جاندہ ہے کہ عادت وچ نہیں عبادت وچ بیٹھا ہے۔ ہاتھ چھڈ کے چلنا ساڈی عادت ہے، جدوں مسجد چاہ کے نماز نیت لئیے ہاتھ بن لئیے ویکھن والے نو پتہ لگ جاندہ ہے عادت وچ نہیں اللہ دی عبادت وچ کھڑا ہے۔ اسی طرح یاراں دوستاں بیلیاں چ گھر وچ اسی بیٹھے ہوئیے گوڈے اتاں کھڑے کر کے تے باواں دا وال مار لینے ہیں، ساڈی عادت ہے۔ لیکن جدوں مسجد چ آ جائیے یا محفل پاک چ آ کے دو زانو ہو کے یا چوکڑی مار کے بیٹھیے تے ویکھن والا سمجھ جاندہ ہے عادت وچ نہیں بلکہ عبادت وچ بیٹھے۔ اے فرق کرنا سیکھو۔ اگر کسی نو گل دی سمجھ آوے تو سبحان اللہ پھر بھی آکھنی ہے،
تے جے نہ آوے تے تاں ہی آکھنی سبحان اللہ تاڈی نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تکبیر تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول بڑی مہربانی اللہ تمہیں جزا عطا فرمائے جی میں عرض کیتی ہے کہ سبحان اللہ ضرور رکھنی ہے پاویں گل دی سمجھ آوے یا نہ آوے اے دا تہاڈا فائدہ ہے کہنے چ میرے مسلک علماء بیٹھے نے مفتیان بیٹھے نے میں قدمہ تے ہاتھ رکھ کے میں عرض کرنا چاہنا کہ اے جڑے کلمے نے نا سبحان اللہ والے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان زبان تے ادا کرن لگے بڑے آسان نے لیکن اللہ دے ترازو تے اے بڑے پارے نے تے اے کدوں پتہ لگنا پارے نے جدوں تلن گے تے تلن گے کدوں جدوں ذخیرہ ہوئے گا تے اسی محفلاں اسے تو ہی سجانے ہیں پر ذخیرہ بنا لیں پھر بھی یہ گل سن کے اگر کسی دے ذہن چ گل نہ آوے بھئی اسی پتہ نہیں ساری زندگی ایسا کوئی نیکی کیتی ہے کہ نہیں کیتی کم از کم محفل پاک وچ بیٹھ کے یہ مفت دیاں نیکیاں تے نہیں نہ چھڈنیاں چاہیے یہ مفت دیاں نیکیاں نے انہاں نوں نہیں چھڈنا چاہیے تے اگر کوئی نیت تے لے کے بیٹھا ہے تے میں بڑا بڑا چودھری ہاں تے میں بڑا بڑا جناب لینڈ لاٹ ہاں تے میں بڑا تے مولوی دے آکھن تے میں سبحان اللہ نہیں آکھنی او ہنے ہی محفل چوٹ کے ٹر جائے ساڈا اودے نال تعلق ہی کوئی نہیں جیڑا حضور دے در دا کمی بن کے آیا باہ کھڑی کر کے آکے سبحان اللہ اینی گل ہے ماشاءاللہ تسی تے اگے ہی سکھے سکھائے ہو میرے سکھان دی لوڑ ہی نہیں دوسرے نمبر تے جے فرنٹ سیٹ تے بیٹھے ہو پتر مووی تانوں اتھوں بھی لب جانی ہے تے سبحان اللہ ماشاءاللہ اگر تساں سستی پانی ہے مینوں تے پھر بے شک پیچھے چلے جاؤ تے کوئی میرا مطلب ہے چست بندے اگے آؤ کیونکہ فرنٹ سیٹ والا بندہ سو جائے تے ڈرائیور تے کوئی بھروسہ نہیں اگر تسی چاہندے ہو گڈی سیدھی رہے تے پھر تساں بولدے رہنا ماشاءاللہ میرے مسلک دے علماء بیٹھے نے میں انہاں دے قدماں تے ہاتھ رکھ کے عرض کرنا چاہنا میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسہم اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں اور اگر کوئی بدبخت انہاں محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندا الحمدللہ تسی جننے آ گئے سارے خوش بخت ہو اور میری یہ دعا ہے کہ رب کائنات تواڈے بختاں نوں مزید بلند فرمائے رب کائنات نے ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں ولیکن رسول اللہ بلکہ اللہ کے رسول ہیں وخاتم النبیین اور ان کے ذریعے اللہ نے نبوت کو ختم فرما دیا وکان اللہ بکل شیء علیما شے کو جاننے والا ہے تھوڑی توجہ ہے ہن میرے وال رب کائنات نے ما کان محمد ابا احد من رجالکم کہہ کے کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑے بالغ مرداں وچوں کسے دے باپ نہیں
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ابوت دی نفی کیتی ہے۔ ابوت کہندے نے باپ ہونا۔ لفظ میں تانوں دا معنی اس کو دس دیتا ہے کہ اگر بار بار لفظ ابوت آوے تو ہم سمجھ لگ جائے تو ابے دا ذکر ہو رہے تو جو ہے رب کائنات نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سے ابوت دی نفی کی تھی، ابا ہون دی نفی، ابوت مصطفیٰ دی نفی۔ تم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں، یعنی ابوت دی نفی کی تھی رب کائنات نے۔ تے کیتی کیوں؟ اس واسطے کیتی ہے کہ بیٹا ہے نا ابنیت وچ کچھ چیزاں نال باپ دے مشابہ ہوندا ہے، یا باپ دا کچھ چیزاں نال، بلکہ انج کہہ لو کہ تنہ چیزاں نال، تین جز ایسے نے جنہ دی وجہ تو بیٹا باپ دے نال ملدا ہے، باپ نال دا کنیکشن رہندا ہے۔ ایک ہے جزیت، ایک ہے شراکت، اور ایک ہے وراثت۔ یعنی بیٹا ابنیت وچ، ابنیت کہندے نے بیٹا ہونا، ابوت کہندے نے باپ ہونا۔ ابنیت وچ بیٹا باپ دی، مثلا جزیت وچ باپ دے مشابہ ہوندا ہے، جز ہوندا ہے باپ دا۔ پاویں کوئی چاہے تے پاویں کوئی نہ چاہے، بیٹا جز ہو کے رہندا ہے۔ مثلا پتر دی شکل پیو تے چلی جائے گی، اگر شکل باپ تے نہیں گئی تے پتر دی کوئی عادت باپ تے چلی جائے گی، اگر کوئی عادت نہیں گئی سخاوت چلی جائے گی۔ یعنی کسے نہ کسے حوالے نال بیٹا باپ دے مشابہ ہوئے گا، باپ دا جز ہوئے گا۔ دوسرا ہے شراکت، یعنی باپ وڈیرا ہو جائے تے پتر وڈا ہو جائے تے باپ دا بوجھ اپنے کندھیاں تے چک لیندا ہے۔ یعنی باپ دا شریک کار ہوندا ہے، کماں وچ باپ دا شریک۔ اور فن تعبیر کے اندر اگر خواب وچ پتر نو ویکھیا جائے، خواب وچ بیٹا ویکھیا جائے تے فن تعبیر دے اندر انجے جویں کسے شریک نو دیکھے۔ اگر پتر چنگا ہوئے گا، کام چنگے کرے گا، شراکت خیر دی۔ اگر پتر برا ہوئے گا تو شراکت مخالف ہو جائے۔ تیسری ہے وراثت، مثلا جو کچھ باپ دے کول ہے او دا وارث تے پھر او نسل در نسل اگے چل دا۔ رب کائنات نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ابوت دی نفی اس واسطے کیتی ہے کہ تم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں، کہ اگر حضور دا کوئی بیٹا جوان ہوندا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جزیت دے اعتبار نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا جز ہوندا، کسے نہ کسے طریقے انہاں دے نال ملدا، شکل و صورت ملدی، کام مل دے، عمل مل دے، سخاوت مل دی۔ اور اگر بیٹا ہوندا پھر شراکت، شریک کار ہوندا، بڑا ہوندا۔ اور اگر بیٹا ہوندا پھر وراثت دا بھی حصے دار ہوندا۔ اور وراثت یہ نبیاں نے منگیا، پتر منگے اللہ دے نبیاں نے۔ حضرت زکریا علیہ السلام نے رب دی بارگاہ چ دعا کی تھی، رب حب لی من لدنک ولیا یرثنی و یرث من آل یعقوب واجعلہ رب ردیا۔
اللہ مینوں پتر عطا فرما جیڑا میرا بھی وارث ہوئے تے آل یعقوب دا بھی وارث ہوئے، جیڑی نبوت میرے کولے او دا بھی وارث ہوئے، اگوں آل یعقوب جیڑی نبوت چلی آندی ہے او دا سلسلہ بھی ٹوٹے نہ، برقرار رہے۔ انبیاء یہ دعا کر دے رہے، لیکن رب کائنات نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ابوت دی نفی فرمائی کہ تم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں۔ ہاں ایک مقام تے اللہ نے بھی اپنی نبوت دی نفی کی دی ہے، ایک تے نا لم یلد ولم یولد، ایتھے باپ ہون دی بھی نفی کر دیتی ہے، بیٹا ہون دی بھی نفی کر دی، ابوت دی بھی نفی ہے، ابنیت دی بھی نفی ہے۔ اے توحید دے مقام تے بہت بڑی گل ہے، بڑی گل ہے کہ اپنے ابوت دی بھی نفی تے ابنیت دی بھی نفی ہے، لیکن ایک اور مقام تے بھی رب کائنات نے اپنی ابوت دی نفی کی تھی۔ ان توجہ نہ اگر گل سنو گے تو انہوں گل سمجھ آئے گا۔ فرمایا کان للرحمن ولد فانا اول العابدین، اگر اللہ کا کوئی بیٹا ہوتا تو جو ہے اگر اللہ کا کوئی بیٹا ہوتا تو حضور فرماندے نے سب تو پہلا او دی عبادت میں کردا۔ توجہ ہے تواڈی؟ اگر کوئی اللہ دا بیٹا ہوندا تے سب تو پہلا او دی عبادت میں کردا، یعنی اے نہیں آکھیا لو کان للرحمن ولد فیکون الہ، اے نہیں آکھیا کہ اللہ دا کوئی پتر ہوندا تے وہ اللہ ہی ہوندا، اے نہیں آکھیا کہ اللہ کا کوئی بیٹا ہوتا تو وہ الہ ہی ہوتا، یہ نہیں آکھیا، بلکہ فرمایا اگر کوئی اللہ دا بیٹا ہوندا تے سب تو پہلا او دی عبادت میں کردا۔ پتہ چل گیا جی اللہ دا کوئی پتر ہوندا تے او اونج دا تے پاویں نہ ہوندا پر کسے اعتبار نال پاویں چھوٹا ہی ہوندا پر رب ہوندا، اللہ ہوندا۔ توجہ ہے؟ یعنی او دے ورگا تے پاویں نہ ہوندا پر کسے نہ کسے جوز دے اعتبار نال ہوندا۔ نہیں سمجھ آئی؟ جزئیت، شراکت تے وراثت، یہ تین چیزاں میں تانوں پہلے دسیاں نے، وہ اپنے ذہن وچ رکھو۔ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے ہیں اگر کوئی بیٹا اللہ دا ہوندا تے او دی سب تو پہلا عبادت میں کردا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام توجہ کرے جی، یہ گل دس کے یہ بھی گل دس چھڈی کہ جڑے حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا آندے ہو یا حضرت ادریس نو آندے ہو یا حضرت صالح نو آندے ہو، انہاں دا بھی جڑا دعویٰ ہے اس نو باطل کر دیتا کہ آقا علیہ السلام فرما رہے ہیں اگر کوئی اللہ کا بیٹا ہوتا تو اس کی سب سے پہلے عبادت میں کرتا۔ تے اللہ دے نبی دس چھڑیا ہے بھی اللہ دا کوئی بیٹا نہیں، وہ کسے دا بھی باپ نہیں، اگر کوئی انہا بیٹا ہوندا تے او دی عبادت پہلا میں کردا۔ پتہ چلے وہ جڑے پچھلے دعوے کر دے رہے ہیں جنہاں دے بارے جنہاں نو رب دا بیٹا آن دے رہے ہیں وہ بھی اپنے دعویاں وچ جھوٹے نے۔ حضرت عیسیٰ بھی بیٹے نہیں، صالح بھی بیٹے نہیں، تے یونس بھی بیٹے نہیں۔ اس گل دی بھی نفی کر دیتی، جڑے کہندے نے انہاں نو اللہ دا بیٹا وہ بھی جھوٹے نے، کیونکہ اللہ دا کوئی بیٹا نہیں، اگر ہوندا تے میں او دی عبادت کردا۔ ہن توجہ کرے جی، ہن میں نتیجے تے گل لے کے آن لگا۔ رب کائنات نے اپنی ابوت دی نفی اس واسطے کیتی ہے کہ کوئی میری الوہیت دا اگر شریک بننا چاہے تے میں اعلان کر کے دسا کہ میں کسے دا باپ نہیں تے میرا کوئی بیٹا نہیں۔ اس واسطے نہ جزئیت نہ شراکت نہ وراثت میرا برابر میرے برابر نہیں ہو سکتا، میرے ورگا نہیں ہو سکتا۔ اس واسطے رب کائنات نے
الوہیت میں شرک نہ آوے تے اپنی ابوت دی نفی کر دیتی تے نبی پاک دی نبوت وچ شرک نہ ہوئے نبی پاک دی ابوت دی نفی فرما دی اپنے الوہیت وچ شرک پیدا نہ ہوئے اس واسطے رب نے اپنے ابا ہون دی نفی کی تھی تے نبی پاک دی نبوت وچ شرک دا خطرہ نہ ہوئے شرک نہ ہوئے کوئی یہ نہ کہے کہ بیٹا سی تے جزئیت تے شراکت تے وراثت ایک نال مل گیا فرمایا جتھے میں اپنی الوہیت وچ شرک برداشت نہیں کردا مصطفیٰ دی نبوت وچ بھی شرک برداشت نہیں تو جو ہے جی فرمایا تم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں اچھا اگر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا بیٹا ہوں گا تو جوان ہوں گا تو جو ہے اگر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا بیٹا ہوں گا تو جوان ہوں گا اور وہ نبی ہوں گا تو پھر ختم نبوت تے حرف ہوں گا جو ہے اگر بیٹا ہوں گا تو جوان ہوں گا تو نبوت مل دی تو پھر ختم نبوت تے حرف ہوں گا تو جو ہے توڑی تے جے بیٹا ہوں گا جوان ہوں گا تے نبوت نہ مل دی تے قیامت والے دن تسی قرآن پڑھ کے بیکھ لو نبیاں دے پتر بھی نبی تے اگوں پوترے بھی نبی انہاں دی ذریت وچ بھی نبی تے قیامت والے دن ایک پاسے نبی تے انہاں دے پتر تے پوترے بھی نبی کھلوتے ہون تے ایک پاسے نبی پاک تے جوان پتر کھلوتا ہوئے تے نبوت نہ ہوئے تے جزی فضیلت تے پھر نبیاں نو مل گئی نا انہاں دا پتر جوان ہے تے نبوت نہیں ملی ادھر پتر بھی نبی تے اگوں پوترا بھی نبی تے پھر جزوی فضیلت ادھر مل گئی رب کائنات نے حرف آن ہی نہیں دیتا رب نے توجہ کرے جے رب نے وہ گل ہی ختم کر چڑیے فرمایا جے پتر جوان ہوندا تے نبی نہ ہوندا تے پھر جزوی فضیلت دوسرے نبیاں نو مل جاندی اگر نبی ہوندا تے ختم نبوت تے حرف آ جاندا ہن رب کی چاہندا ہے کہ میرا مصطفیٰ اکرم بھی رہے خاتم بھی رہے میرا مصطفیٰ اکرم بھی رہے میرا مصطفیٰ خاتم بھی رہے میرے نبی جیسا بھی کوئی نہ ہو اور نبی کے بعد بھی کوئی نہ ہو جیسا بھی کوئی نہ ہو اور نبی تو بعد بھی کوئی نہ ہوئے اللہ چاہندہ ہی ایدی سمجھ آگئی اگر فرمایا ولیکن رسول اللہ لیکن اللہ کے رسول ہیں مگر اللہ کے رسول ہیں لیکن استدراک واسطے ہے علماء بیٹھے نے میں کوئی صرفی نہ بھی گفتگو کرنے واسطے نہیں آیا میں کوئی علماء تقریر سنان نہیں آیا لیکن چونکہ مسئلہ ہے مسئلے دی تہہ تک کساں پہنچنا اس واسطے دسنا ضروری ہے تواڈے واسطے حالانکہ ما کان محمد ابا احد من رجالکم سیدھی سیدھی گل ہے سیدھی سیدھی ایدے وچ لاکن دی کوئی ضرورت ہی نہیں وا رسول اللہ یعنی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں اور اللہ کے رسول ہے لیکن آؤندہ نہیں لیکن کیوں آیا ہے لیکن آؤندہ کیوں میں کہ جدوں پہلے حصے وچ کوئی اعتراض اٹھدا ہوے تو جو ہے پہلے جملے وچوں کوئی اعتراض اٹھ رہے اس واسطے لیکن آ گیا کہ دا جواب اگلی گل وچ
پہلے جملے وچ جڑا اعتراض ہویا ہے وہ دا جواب اگلے جملے وچ دیتا ہے لیکن توجہ کرے جی اعتراض کی ہے کوئی یہ بھی اعتراض کر سکتا ہے کہ اللہ کہہ رہا ہے تم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں محمد صلی اللہ علیہ وسلم تم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں تو پھر لوگ یہ بھی سوچ سکتے ہیں کہ جڑی نبیاں والی یا رسولاں والی شفقت پدری امت اتے حضور دی وہ بھی نہیں اللہ نے تو فرما دیتا ہے کہ تم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں تے رسول تے نبی اے امت واسطے شفقت پدری رکھ دینے تے پھر وہ بھی نہیں اس شبے نو ختم کرنے واسطے فرمایا ولیکن رسول اللہ تم بالغ مردوں میں سے محمد کسی کے باپ نہیں مگر اللہ کے رسول ہیں دسیا پہ کروڑا مرد کروڑا باپ اتنا پیار اپنی اولاد نال نہیں کر دے جنہ رسول اللہ اپنے امتی نال کر دے یہ رسالت والی صفت بھی ساتھ رکھی کہ کروڑا باپ تے ماما رل کے بھی اونی شفقت تے محبت اپنی اولاد نال نہیں کر دے جنہ رسول اپنی امت نال پیار کر دے واسطے فرمایا یہ نہ سوچنا کہ شفقت پدری نہیں وہ بھی موجود ہے جیسی محبت حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم تسی ایتھے تکلیف چندے ہو تے حضور اوتھے انہاں نوں گراں گزردا اپنے امتیاں واسطے حریص نے فرمایا اتنا پیار نہیں کوئی بھی کر سکتا جنہ حضور نو اپنی امت نال پیار کہ فرمایا وخاتم النبیین مگر اللہ کے رسول ہیں اور ان پر نبوت ختم ہے اچھا ایتھے خاتم الرسول کیوں نہیں آکھے ولیکن رسول اللہ اے خاتم الرسول مگر اللہ کے رسول ہیں اور ان پر رسالت ختم ہے یا ان کے ذریعے رسالت کو ختم کر دیا گیا اچھا ولیکن رسول اللہ اگے خاتم النبیین آکھے اتھے نبی دا ذکر نہیں کیتا ولیکن نبی اللہ وہ دی وجہ ہے کہ لوکاں اگر نبی دا لفظ ہوندا تھے تے پھر لوکی سوچ دے پتہ نہیں حضور رسول بھی ہے نے کہ نہیں میں ایک مثال دے دینا میں مفتی صاحب دے متعلق کہاں مفتی صاحب بہت بڑے عالم نے بہت بڑے استاد نے جے اے عالم نے تے انسان تے ہے ہی نہیں سمجھ آگئی کہ نہیں بھئی انسان ہیں تے عالم ہیں یعنی انسان پہلا ہون گے تے پھر ہی عالم ہون گے اگر کوئی انسان بہت اچھا ہے کوئی بندہ بڑا اچھا ہے تو پہلا انسان ہے پھر وہ دے وچ اچھائی آئی یعنی انسان ہونا پایا جا رہا ہے انہاں دی علمیت ثابت ہو رہی ہے لیکن پہلا انسان نے تو پھر عالم نے پہلا انسان نے تو پھر حافظ نے پہلا انسان نے تو پھر استاد نے نبی یہ ضروری نہیں کہ ہر نبی رسول ہوئے لیکن ہر رسول نبی ضرور ہوتا ہے جو ہے اسے واسطے ولیکن رسول اللہ رب کائنات نے فرمایا کوئی یہ نہ آکھے یا سوچے پہ پتہ نہیں نبی پاک کو رسالت بھی ہے سی کہ نہیں اے دس چھڑیا ہے ولیکن رسول اللہ مگر اللہ کے رسول ہیں فرمایا ایک ابہام ہی ختم ہو جائے بھئی ہیں کہ نہیں
اس واسطے کہہ دیتا کہ کوئی یہ نہ آکھے پتہ نہیں رسول ہیں کہ نہیں، لیکن اگے فرمایا خاتم النبیین، یہ نہیں آکھے خاتم الرسول۔ میں اگے وضاحت کر دیتی ہے، اگر خاتم الرسول ہوندہ تو پھر صرف یہ ہوندہ کہ رسولہ نو ختم کیتا ہے، نبی ہوندے رہن گے پر رسالت ختم ہو گئی، لیکن خاتم النبیین کہہ کے یہ بھی ابہام ختم کر دیتا، فرمایا کوئی نبی ہی نہیں آ سکتا، تے جدوں نبی نہیں آ سکتا تے رسول کیویں آ سکتا؟ فرمایا جدوں نبی کوئی نہیں آ سکتا تو رسول کیویں آ سکتا؟ اس واسطے خاتم الرسول دا لفظ ہی نہیں آتا۔ انہیں بھی بڑا بکھیڑا، کئی کہنے خاتم آکھو، کئی کہنے خاتم آکھو، یہ بھی بڑا آج کل ہے جی تسی خاتم کیوں نہیں آکھتے؟ میں کہ تو ہمیں پیڑ ہونی ہے، کیونکہ خاتم اس میں فائل ہے، پھر ادھا ترجمہ تے بنے گا کہ نبی پاک نبوت ختم کرنا لے۔ اگر آکھیں گے خاتم الرسول تو معنی کی بنے گا نبی پاک نبوت نو ختم کرنا لے۔ نہیں سمجھ آئی کرنا، پھر ادھا مطلب بنے گا نبی پاک خود نبوت نو ختم کرنا لے۔ تو پھر تو انہوں تکلیف ہونی ہے، پر نبی پاک نبوت کے میں ختم کر سکتے ہیں؟ تو پھر میں کہا خاتم النبیین ہی رہن دیو، ان کے ذریعے نبوت ختم کی گئی۔ تو لفظ دو بھی پڑھے جا سکتے۔ اچھا ہن توجہ کرے، نبی کون؟ نبی انہوں کہندے نے جنہوں اللہ ایک باری بلا لے، او فلاں انہاں ہی کہہ کے بلا لے نا، وہ نبی ہے۔ میں ان جملہ دینے لگا کیونکہ عاشقہ دا مجمع ہے، محبت والے دا مجمع ہے۔ اللہ جنہوں ایک باری بلا لے بل واسطہ یا بلا واسطہ، وہ نبی ہوندہ ہے۔ جنہوں ایک باری بلاوے، خود بلا لے یا فرشتہ بھیج کے بلاوے، وہ ہوندہ نبی۔ ایمان ادھر بھی ہے، ایمان ادھر بھی ہے، ایک لمحہ حضور کوڑ بٹھا لینو صحابی ہے۔ وہ جو ہے صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی، محمد مصطفیٰ سب سے آخری نبی، احمد مجتبی سب سے آخری نبی۔ تو جو ہے اللہ اکبر، نبی انہوں کہندے جنہوں ایک باری رب بلائے بل واسطہ یا بلا واسطہ، اللہ بلائے، خود بلائے یا فرشتہ بھیج کے بلائے، وہ نبی ہے۔ اور توجہ کرے جو جملے غور نال سنے جے، اللہ فرماندہ محبوب اسی تیرے تو پہنا بلاندے رہے ہیں، تیرے تو پہنا بڑیاں نو بلایا ہے، محبوبہ تیرے تو پہلا بڑیاں نو بلایا، تے بلایا کرتے سن، پر جدوں دا تینوں بلایا ہے اساں سارے نو بلانا چھڑ دیتا ہے۔ جدوں دا تینوں بلایا کسی اور نو بلایا ہی پہلا بلایا کرتے سن، لیکن جدوں دا تیرے نال گل کیتی ہے نا، آئے کسے اور نال گل کیتی نہیں، محبوبہ کسے اور نال گل کیتی نہیں جدوں دی تیرے نال کیتی ہے۔ پہلا میں کردا سا، ہن تو کر میں سننا، تیرے ہوندیاں کسے نال نہیں کیتی، تے جے تیرے تو بعد کوئی آئے گا تے اسی انہوں منہ ہی نہیں لاندے، جے تیرے تو کوئی بعد آوے تے اسی انہوں منہ ہی نہیں لاندے۔ تیرے ہوندیاں کرتے، تیرے تو پہلا کرتے رہے ہیں، پر تیرے ہوندیاں کسے نال نہیں کی، جدوں دی تیرے نال کیتی ہے اساں سارے نال گلاں کرنیاں چھڑ دیتی، پہلا وہی کل دے رہے ہیں، تیرے تو پہلا وہی کل دے رہے ہیں، پر جدوں دا تو آئے اساں کسے ول وہی بھی نہیں کرنی۔ آئے اللہ اکبر۔ حضرات
سب تو پہلی گل تے وے قرآن پاک دیاں تقریباً 100 آیات ایسیاں جنہاں تو ختم نبوت ثابت 150 دے قریب احادیث نے جنہاں ختم نبوت کا ذکر کر دیا تو جو ہے تو بلکہ آؤ اسی سورہ فاتحہ پڑھ کے دیکھ لیں وہ کسے مقبہ فکر نہ تعلق رکھنا ہے ہاتھ بن کے نماز پڑھے ہاتھ چھڑ کے پڑھے ہاتھ اتے بننے ہاتھ تھلے بننے وہ جدوں بھی نماز کھلوئے گا آکھے گا اہدنا الصراط المستقیم اللہ سانو سیدھا رستہ دکھا اعلیٰ حضرت نے لکھا سیدھے رستے تے چلا سبحان اللہ مریداں پوچھا حضور ہے جنہاں ترجمہ کیتا پر سیدھا رستہ دکھا تساں کیا سیدھے رستے تے چلا یہ ڈیفرنس کی یہ فرق کی آپ نے فرمایا جنہاں یہ لکھا نا سیدھا رستہ دکھا وہ بیلیو ہونا جو رستہ ویکھے ہی نہیں ہائے جیسا ترجمہ کیتا سیدھا رستہ سیدھے رستے تے چلا رستہ اساں ویکھیا رہنمائی دی ضرورت کوئی رہنما ہونا چاہیے رہنما کوئی ہونا چاہیے تفسیر ابن عباس سب تو پہلے مفسر قرآن حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اور آپ تو حضرت حسن بصری اور پھر انہاں تو حضرت امام ابن جریر توجہ کریا جی صراط مستقیم کی یہ فرمایا مس صراط المستقیم صراط مستقیم کی ہے فرمایا صراط مستقیم ہوا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صراط مستقیم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ہے وہ جو ہے محمد مصطفیٰ دی ذات صراط مستقیم ان صراطی مستقیمہ بے شک محبوب تیری بارگاہ صراط مستقیم تے رب کائنات نے فیصلہ کر دیتا ہے صراط مستقیم میرے تے تواڈے آقا دی ذات ہے اوے تے پھر جیڑا انہاں دے نقش قدم تے چل کے آئے اسی او دے پیچھے تے چلا گے تے جیڑا انہاں دا راہ چھڈ کے آئے اسی او دے پیچھے کدی نہیں لگنا کیونکہ سانو راہ مل گیا ہے جدو مصطفیٰ دی ذات ہی صراط مستقیم ہے سانو نواں راہ لبن دی لوڑ کیڑی اس واسطے پاویں کوئی ذلی ہون دا دعویٰ کرے تے پاویں کوئی بروزی ہون دا دعویٰ کرے اسی کسے نو نہیں مانتے کیونکہ ساڈے واسطے سیدھا راہ حضور دی بارگاہ حضور دی بارگاہ اور پھر سورہ نساء دی آیت میں آپ حضرات کے سامنے عرض کرنے لگا رب کائنات نے ارشاد فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک توجہ کرے جی فرمایا محبوبہ اساں جو تیرے تے نازل کیتا تے جو تیرے تو پہلیاں نبیاں تے نازل فرمایا گل غور نال سن لیا جی اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال جتھے بھی گل کیتی ہے نا من قبل قوم یا قبل کا دا لفظ ہے یا قبل دا لفظ بعد دا نہیں تو جو ہے ہاں نو تو بعد ہے تو جو ہے نا نو تو بعد من بعد ایک آئے ابراہیم تو بعد من بعد ایک آئے محمد مصطفیٰ تو بعد من بعد ایک آئے نہیں ہونا تو پہلے من قبل ایک دا لفظ بعد دا ہے ہی نہیں اگر ہم دا بعد دا لفظ تو اللہ فرماتا ما ینزل من بعدک محبوب نازل کیتا ہونا تے جڑے تیرے تو بعد آؤں گے لیکن یہ نہیں آکھیا فرمایا من قبلک جو تیرے تے نازل کیتا تے جو تیرے تو پہلے آتے نازل فرمایا انہیں تھے ایک اور گل بھی معرض کر لگا
بہت سارے لوگ نے یہ بھی گل کہندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو جڑے رسول پہلا آئے اللہ تعالی نے جو انہاں تے نازل کیتا ہے او دا ذکر اللہ نے بعد وچ کیتا ہے. رسول سب تو آخر تے آئے نے انہاں دا ذکر اللہ نے پہلا کیتا ہے. حالانکہ جڑے بعد والے سن انہاں دا ذکر پہلا کردا جڑے قبلک والے نے انہاں دا ذکر اللہ نو پہلا کرنا چاہیدا سی تے حضور دا بعد وچ کردا. ہاں رب کائنات نے فرمایا اعتراض تساں کیتا ہے پر دا جواب سن لو میرا نبی آیا بعد وچ پر سب تو افضل تے اعلیٰ بن کے آیا اس واسطے انہاں تو پہلا مصطفیٰ دا ذکر آیا بعد وچ سارے نبیوں تو بعد. رب کائنات نے فرمایا ذکر پہلا کر دیتا ہے اس واسطے کہ مرتبے چ بھی وہ سب تو زیادہ سب تو اعلیٰ ہے. وہ دے ورگا ہے ہی کوئی نہیں. تیسرا رب کائنات نے نبیوں کو وعدہ لیا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ. محبوب کیا تمہیں یاد نہیں جب ہم نبیوں سے عہد لے رہے تھے نبیاں کو وعدہ لے رہے سن کہ میں جدوں تانوں رسالت دے کے بھیجاں کتاب دے کے بھیجاں ثم جاءکم پھر تواڈے تو بعد میرا رسول آئے. میرے مسجد علماء بیٹھے ہیں ثم بعدیت واسطے آئے ثم جاءکم پھر جب تمہارے بعد میرا رسول آئے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ تساں او دے تے ایمان بھی لیاونا تے او دی مدد بھی کرنی ہے. جو ہے ہن جڑے جنہ کو رب کائنات نے عہد لیا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لیاون دا تے مدد کرن دا جنہ وعدہ کیتا ہے او تے سارے عالم ارواح وچ اکٹھے سن جنہاں نے عہد کیتا او تے اوتھے موجود ہیں تے اللہ ذکر کر چھڑیا. تے جے کوئی بعد جان کے آکھے نا میں نبی ہاں تے او خود دس رہا پہ میرا تعلق انہاں نال نہیں جنہاں نال اللہ نے وعدہ کیتا سی. تانوں سمجھ نہیں آئی میری گل کیونکہ ثم جاءکم تے اللہ رسول اللہ واسطے بول رہے ہیں اور پھر تمہارے بعد جو رسول آئے گا اور تمہاری تصدیق کرے گا جو تم لے کے آئے ہو نبوت و رسالت کی تصدیق جو کچھ صحیفے کتابیں سب کچھ لے کے آئے اس کی تصدیق کرے گا. تو ثم جاءکم دا لفظ تے حضور واسطے بولیا گیا او پہلے نے جنہاں کو وعدہ لیا تے فرمایا تو آجے تو بعد رسول آئے گا. پتہ چلیا جنہاں نبی پاک دی رسالت دا اقرار کیتا ہے او تھے موجود سن تے او تے نبی تے جے کوئی بعد جان کے بکواس کرے تے او آپ ہی دستا پیا بھئی میں ہونا وچوں نہیں جے میں ہے ہی جھوٹا. وہ خود نو جھوٹا ثابت کر رہے خود جھوٹا ہو رہے اور اے انج نہیں بلکہ وہ دیاں متعدد کتاباں دے حوالے میرے کول موجود نے میں تے خیر دا نام ہی نہیں لینا چاہتا. متعدد کتاباں دے حوالے موجود نے جنہاں وچ نے آکھیا اگر کتاباں میرے کو نہ ہون تو میں ذمہ دار ہاں سید ہاں ممبر تے بیٹھ کے جڑا مولوی جھوٹ مارے دی زبان نو کٹ دینا چاہیے جڑا بکواس ممبر جھوٹ تے بیٹھ کے کرے. میرے کول کتاباں موجود نے حوالے موجود نے میں دس سکنا ان نے خود پہلے آکھیا کہ میں رسول اللہ تے اللہ دے رسول نو مننا تے رسول اللہ دی ختم نبوت تے یقین رکھنا تے جیڑا بندہ ختم نبوت نو نبی پاک دی ختم نبوت نو نہ مننے یا نبی پاک نو آخری نبی نہ مننے او دار اسلام تو خارج ہے او زندگی کے اے مرزے دی اپنی زبان دے لفظ نے تے جدوں دعویٰ کر لیا تسی سمجھے نہیں میں گل کی تھی پہلا کی کہہ رہا ہے کہ جیڑا ختم نبوت نو حضور دی نو نہ مننے او کافر ہے زندیق ہے تے جدوں خود دعویٰ کر لیا پتہ چل گیا وہ اپنی کیتی ہوئی گل نو اپنے تے ہی فٹ کر رہا ہے
کہ میں ہی ہوں جھوٹا تے زندیق تو جو ہے وہ خود ہی اپنے آپ تے یہ لاگو کر رہا ہے کہ میں ہی ہوں۔ دوسرے نمبر تے جتھے نبوت ہے اتھے عیب نہیں تے جتھے عیب ہے اتھے نبوت نہیں۔ تو انہوں سمجھ نہیں آئی میں جڑی گل کی تھی۔ اگر عیب ہے تے نبوت نہیں، اگر نبوت ہے تے عیب نہیں، کہ تسی اودا بھی بوتھا ویکھ لو ہیں ساڈے حضور دے چہرے وال ویکھ کے نا ایک دن جبریل سے کہنے لگے شاہ امم تو نے دیکھے ہیں جہاں بتلاؤ تو کیسے ہیں ہم، کہنے لگے روح الامی ہے محجبی تیری قسم، آفا کہا گردی دام میرے بتاں ورزی دام بسیار خوباں دی دام، لیکن تو چیزیں دیگری میں آدم تو لے کے عیسیٰ تک تے جنتاں ہر چیز رنائیاں ویکھیاں، بڑے بڑے سونے ویکھے نے، پر سونیاں تیرے جہاں کوئی نہیں ویکھے، تیرے جہاں کوئی نہیں۔ تو جو ہے اللہ اکبر، میں عرض کی تھی جتھے نبوت اتھے عیب نہیں، جتھے عیب ہے لوگ کی ایک بندہ میں نے کہنے لگا تسی یہ کہتے جتھے نبوت اتھے عیب نہیں، جتھے عیب اتھے نبوت نہیں، تو نبی پاک دا غزوہ ہو دے داند شہید ہویا تو پھر وہ عیب تے ہو گیا نا، میں کہ سانوں اجے تک ہی پتہ نہیں لگا تو ہویا کیوں سی تے کی ہویا سی۔ ساڈے مولوی سٹیج تے بیٹھ کے انج بیان کردے نے جو میں لت ہی گیا سی، تے جدوں تساں انج بیان کرنا تے عیب تے آپے ہی آ گیا، اسی تے اپنی تقریراں پھر دسنے، حالانکہ شیخ محقق علی الاطلاق محدث شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے آپ نے لکھیا ہے کہ حضور دا دند مبارک تھلے والے پاسوں تھوڑا جہا پھریا جدے نال دند دی چمک ہور ود گئی، جدوں مسکراندے سن تے پہلے نالوں بھی سوہنا لگدا سی۔ اچھا توڑ ہی دیندے، اتھے اس طرح دی تقریر کر دیندے نے اگلا بندہ حیران ہو جاتا پتہ نہیں ہویا کی۔ تو کم از کم ہمیں بات کو سمجھ لینا چاہیے کہ ہم کر کیا رہے ہیں، کیا رہے ہیں۔ پہلا اسی کہہ رہے ہیں نبوت ہے تے جتھے نبوت ہے اتھے عیب نہیں، جتھے عیب ہے اتھے نبوت نہیں، تے پھر جدوں اساں اے آکھنا تے عیب تے آ گیا نا پھر کہ دند شہید ہو گیا تے ہویا کیویں سی یہ بھی تے دسو نا۔ سبحان اللہ، وہ عیب نہیں سی بلکہ پہلے نالوں بھی سوہنا لگن لگ گیا۔ حضور مسکراندے سن تے حضرت ابو ہریرہ فرماندے رب کعبہ دی قسم جدوں سورج چڑھیا ہوئے نا تے اپنی تبانی وچ ہوئے تے اچانک بدل آ جان تے سورج نو ٹھوکر مار کے پیچھے کر دیندے، ہٹ جا پیچھے، ہن دور ساڈا تیرا مک گیا۔ وہ ایڈا وڈا سورج ہے جڑا جہاناں نو روشن کردا ہے تے بدل آ کے انہوں بھی ٹھوکر مار کے پیچھے کر دیندے۔ فرمایا مینوں پیدا کرنے والے دی قسم ہے۔ حضور مسکرا رہے سن گلاں کردیاں، میں مکے دیاں پہاڑاں تے بھی نور ویکھیا، مکے دے بازاراں وچ بھی نور ویکھیا۔ اور فرماندے نے پاویں رات چن دی چاننی ہوندی سی تے پاویں دن چڑھیا ہوندا سی، لم یکن لہو ذل، اسی نبی دا جسم تے ویندے رہے ہیں پر سایہ کدی نہیں ویکھیا۔ اور اسے گل دی نقشہ کشی پیر مہر علی نے بھی کی تھی۔ اگر تہاڈا ساتھ ہوئے تو پڑھیے تھوڑا جہا، اجدے بندے تے وچوں بول دے ہی نہیں پئے۔ آپ فرماندے نے اس صورت نو میں جانا کھاں کہ جانے جہانا کھاں، سچ آکھاں تے رب دی میں شانہ کھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان تو شانہ سب بنی، جس شان
तुसां हुणे ही मैनूं आख्या सी भी असीं पढ़ांगे तुहाडे नाल ते तुसीं इंज बैठे जिवें अमानत धर गया कोई आएगा तो लै जाएगा। हजरात साडे कोल चंडे कोई नहीं, अल्लाह सानू बाजू दिते हुए ने। जदों क़यामत वाले दिन इस महफिल पाक दा जिक्र उत्थे कीता जाना है। ओए लोगो हजरात दी वकार तवज्जो करो। हजरात जदों असां बाजू खड़े करके पढ़ना है, जदों उत्थे महफिल पाक दा जिक्र कीता जाना है, इन्हां कहना मौला इन्हां कोल चंडे ते कोई नहीं सन, पर सानू चंड लहरा के ओ चंडे बना के तेरे नबी पाक दियां नातां पढ़दे रहे। गवाइयां पै गईयां, बेड़े पार हो जाने। हुण लहरा के पढ़ो, मुख चांद बदर शानी ये जी मुख शानी मथे चमक तिलाट ये जी मथे चमक तिलाट नूरानी काली सुलफ ते आखे मस्तानी ये जी काली सुलफ ते आख मस्तानी मखमूर अखी मद बरिया मखमूर अखी मत भरी। इस सूरत नू मैं जाना था, इंज भी कह सकते हो, इस सूरत नू मैं जाना था। इस सूरत नू मैं जाना था कि जाने जहान आखा सच आखा ते रब दी शान आखा। जिस शान तो शान ओ सब बनिया, जिस जिस शान तो शाना सब बनिया। सुबहान अल्लाह मा अहसन का, सुबहान अल्लाह मा अजमल का, माया हसन का मा अकमल का। किथे मेरे अली किथे तेरी सना, गुस्ताख अखियां किथे जा लड़ियां, गुस्ताख अखी किथे जा लड़ियां, गुस्ताख अखी किथे जा लड़ियां। एक कायनात का दूल्हा, एक काना मास्टर कोलों कन्न फड़ के चित्तड़ा ते छित्तर खान वाला नबी नहीं हुंदा। नबी उम्मी हुंदा, उम्मी उम्मी जिसका दुनिया में कोई उस्ताद ना हो, जो अल्लाह से पढ़ के आया हो। जेड़ा बेगैरत पहला कुछ कवे ते बाद विच कुछ कवे, जिदी जबान ही एक नहीं। नहीं समझ आई? अच्छा मैं किते पढ़िया तो 12 इन्हें दावे कीते ने इस मिर्दे काने ने। 12 दावे, पहला ते मुजद्दिदियत दा कीता, फिर मुहद्दिसियत दा कीता, फिर उस तो बाद इन्हें मसीह मऊद दा कीता, फिर इन्हें ऐन ईसा दा कीता, फिर उस तो बाद इन्हें इसने दावा कीता इमाम महदी दा, फिर इसने दावा कीता उस तो बाद कि मैं नबी ते नहीं लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इस उम्मत विच नबी वर्गा ही। तो फिर इन्हें यह भी दावा किया कि मेरे उत्ते वही आउंदी है। फिर इन्हें यह भी दावा किया कि मैं मरियम हाँ, फिर मैं हामिला हो गया।
लानत बेशुमार काफरा दे बेशुमार लानत ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆਈ ਹੈ ਮੈਂ ਕੀ ਆਖਿਆ ਅੱਛਾ ਪਹਿਲਾਂ ਬੰਦਾ ਸੀ ਫਿਰ ਬੁੱਢੀ ਬਣ ਗਿਆ ਫਿਰ ਆਂਦਾ ਮੈਂ ਹਾਮਲਾ ਹੋ ਗਿਆ ਫਿਰ 10 ਮਹੀਨੇ ਤੱਕ ਹਾਮਲਾ ਰਿਹਾ ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਕਨਵਰਟ ਹੋ ਗਿਆ ਈਸਾ ਵਿੱਚ ਅੱਲਾ ਫਿਰ ਮੈਨੂੰ ਐਨ ਈਸਾ ਬਣਾ ਦਿੱਤਾ ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਆਖਦਾ ਕਿ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਜ਼ਿਲ ਵਿੱਚ ਨਬੀ ਦੇ ਸਾਏ 'ਚ ਨਬੀ ਹਾਂ ਜ਼ਿੱਲੀ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਏ में फिर उन्हें कहा मैं बरूजी हाँ यानी इन्हें कहा कि मैं नबी हाँ ऐन नबी हाँ बिल्कुल हकीकी नबी हाँ फिर उसने कहा मैं जिथे नबी पाक पैदा हुए ने उस जगह ते जिथे मैं पैदा हुआ उस जगह कोई फर्क नहीं अल्लाह याद हो बिल्ला बेशुमार सैयों का जो यार है सैयों का जो यार है यानी ये दावे ने फिर उसने ये दावा करने तो बाद उन्हें आख्या कि मैं नबी हाँ मेरे उत्ते वही नाज़िल हुई वो जो है और उन्हें अपने फरिश्ते का नाम ही दसिया टीची ये उन्हें अपने फरिश्ते का नाम दसिया जिहड़ा वही लैके आउंदा सी और जिवें मुसलमान कज़ाब सी ना तो वो खिताब कर रहा लोग तो लोगों पूछा कि तेरे तो कोई वही भी आती है साढ़े नबी पाक तो वही आती रही कहता जी मेरे ते भी आई है उन्हें कहा सुना तो अलम तर कैफा फ़अल रब्बुका बिअस्हाबिल फील है ना जो कहने लगा मेरे ते वही आई है अल फील ओ मल फील वमा अदराका मल फील तुम्हें क्या पता हाथी क्या है हाथी क्या है अल फील ओ मल फील हाथी क्या है वमा अदराका मल फील और तुम्हें क्या मत पता कि हाथी क्या है ज़म्बहु तवील जिस्महु कस्कील यानी दसन डा सुन वड्डी हुंदी है जिस्म भारा हुंदा है पूछल ओदी छोटी हुंदी तो निक्की जी 6 साल की बच्ची उठ के खलोगे उनका दूर फिटे ये किन्नू नहीं पता भी हाथी किड्डा हुंदा है ओदी सुन किड्डी हुंदी है ओदी पूछल किन्नी दी कोई खुदा दा खौफ खा ये केड़ियां गल्लां करना छोटी जी बच्ची उठ के तो ओदा रद्द करना और वो जरा मुसलमान कज़ाब है ना ਉਹਦੇ ਮੁਤਲਕ ਤੁਸੀਂ ਕਦੀ ਡਿਟੇਲ ਨਾਲ ਪੜ੍ਹ ਕੇ ਦੇਖੋ ਜਦੋਂ ਉਹਨੂੰ ਵਾਸਲੇ ਜਹੰਨਮ ਕੀਤਾ ਹੈ ਨਾ ਤਲਾਇਆ ਨਾਮੀ ਔਰਤ ਦੇ ਨਾਲ ਜ਼ਨਾ ਕਰ ਰਿਹਾ ਸੀ ਉਦੋਂ ਉਹਨੂੰ ਕਤਲ ਤੇ ਹੈ ਇਹ ਵੀ ਇੰਜੇ ਦਾ ਇਸ ਬਲਕਿ ਵਧਿਆ ਸੀ ਉਹਦੇ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਤਾਂ ਇਹ ਮਹਦੀ ਬੇਗਮ ਦੇ ਪਿੱਛੇ ਪਿਆ ਸੀ ਉਹ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਮੈਂ ਤਾਂ ਕਰਨਾ ਹੀ ਨਹੀਂ ਤਾਂ ਲੈਂਦਾ फिर जे गल ना करिए तो फिर मुद्दा मकसूद हासिल नहीं इन्हें खुद आख्या जरा मुझे नबी ना माने वो हरामी है ਇਹਦਾ सक्का पुत्र इनकार कर गया नहीं समझ आई तो सक्का पुत्र कहने लगा मैं इन्हू मानदा ही नहीं ये हकीकत है ना वजह है ना हुण मैं हदीसे पाक को साबित कर लगा बुखारी मुस्लिम मुत्तफक़ अलैह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम से आबा इकराम ने गल सुना रहे हैं सबको हदीस वाली गल सुनी ना कमरा सी खूबसूरत कमरा लोग वेखण आ रहे खूबसूरत रनाया गया वो कमरा ਉਹਦੇ ਤੇ ਜ਼ਬਾਇਸ਼ ਕੀਤੀ ਗਈ ਆਰਾਇਸ਼ ਕੀਤੀ ਗਈ खूबसूरत कमरा ते जदों के वेखण वास्ते कमरे में आउंदा आका अलैहिस्सलाम ने फरमाया गुलामो वो कमरा बड़ा सोहना तैयार किया गया खूबसूरत तैयार किया गया उस कमरे दे अंदर जेड़ा भी जाके कमरा देखदा है फरमांदे ने गुलामो वो तारीफ करदा है कमरे दी तारीफ करदा है लेकिन उस कमरे विच एक इट नहीं लगी हुई ते लोकी वेख के कहंदे ने कमरा ते बड़ा खूबसूरत है पर अगर इट लग जांदी कमरा मुकम्मल हो जांदा आका फरमाया गुलामो ओए पैदा करने वाले दी कसम वो आखिरी इट मेरे आने नाल इट मुकम्मल हो गई लग गई तो कमरा मुकम्मल हो गया हुण मेरे तो बाद कोई नबी आ ही नहीं सकता
آقا علیہ السلام نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، میرے تے نبوت ختم کی دی گئی ہے، اوے غلاموں میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ حضرات پاویں کوئی ذلی ہوئے تے پاویں کوئی بروزی ہوئے، حضور تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ نبی پاک دا سکا پتر ہے جدا نا ابراہیم ہے، جدو دنیا تو رخصت ہو گئے آقا علیہ السلام نے اپنے پتر دے وصال تے اکھاں چ اتھرو آئے، فادت عینا ہو، آقا نے رونا شروع کر دیتا ہے، حضور روندے پے نے۔ پھر آقا فرمایا غلاموں ولو عاشا ابراہیم ولو کان نبیا ولو کان صدیقا نبیا، اگر میرا پتر ابراہیم اگر جوان ہو جاندہ، حضرات توجہ کرے آجے، فرمایا اگر میرا پتر ولو کان ابراہیم ولو کان صدیقا نبیا، فرمایا میرا پتر ابراہیم اگر زندہ رہندا ایک جوان ہو جاتا، رب کائنات اے دے سر تے نبوت دا تاج سجا دینا۔ اگر میرا پتر فرمایا اگر میرا پتر ابراہیم ہوندا وہ جوان ہو جاندہ تے اللہ وہ دے سر تے نبوت دا تاج سجاندا۔ حضور تے فرما رہے ہیں میرا پتر ہوندا تو دے سر تے نبوت دا تاج سجدا، اللہ نے یہ تے گوارا نہیں کیتا۔ آئے ہن توجہ کرے جے، بہت سارے لوگ نے احمد مجتبی سب سے آخری نبی، آمینہ کا لاڈلا سب سے آخری نبی۔ توجہ ہے، اللہ تعالیٰ نے یہ فرمایا ہے تم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں، یہ نہیں آکھا پتر ہو ہی نہیں سکتا، ہو سکتا ہے پر جوان نہیں، جوان نہیں ہو سکتا، بڑا نہیں ہو سکتا، بالغ نہیں ہو سکتا، کیونکہ اگر بالغ ہو تو پھر نبوت نہ ملے تو دوسرے نبیوں کو جزوی فضیلت ملے گی، رب چاہتا ہی نہیں میرے نبی تو کوئی افضل ہو گئے، میرے نبی تو کوئی اعلیٰ ہوئے، اللہ نہیں چاہتا، اس واسطے پتر جوان ہونے نہیں دیتا، وہ اللہ ہے، اس واسطے پتر ہے ہی نہیں، وہ اللہ ہے، پتر ہے ہی نہیں، ہو ہی نہیں سکتا، کیونکہ وہ اللہ ہے، یہ مصطفیٰ ہے، ہو تے سکتا ہے پر اللہ جوان ہی نہیں ہونے دیتا، نبی پاک دی ختم نبوت تے حرف نہ آئے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے آقا علیہ السلام نے مشہور حدیث فرمایا انا قائد المرسلین بلا فخر، انا خاتم النبیین بلا فخر، فرمایا میں نے قائد رسولہ نہ بنا کے بھیجا پر میں نے فخر نہیں، میں نبیان دا خاتم پر میں نے دیتے کوئی فخر نہیں۔ حضرت عمر پاک دے والے نے حدیث سنی ہے، آقا علیہ السلام نے فرمایا میں نبوت دا دروازہ بند کر آیا، میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا، لیکن اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تو پھر عمر ہی ہوندا اور کوئی نہ ہوندا، اگر ہوتا تو میں نے تے آج تک انہاں بدبختاں دی سمجھ نہیں آئی پر کنوں منی کھلوتے، آج تک نہیں سمجھ آئی۔ میں بالفرض گل کر رہا، اگر رب کائنات نے حضور تو بعد کسی نے نبوت دینی ہوندی کہ مصطفیٰ دے خاندان وچ مولا علی بھی ایسی ہیں، ابو بکر جیسی ہستی، عمر پاک، عثمان پاک، علی پاک، حسن پاک، حسین پاک، اگر دینی ہوندی دینا پاکاں وچوں کسے نوں عطا کر دیتا۔ حیرانگی والی گل ہے کنوں منی کھلوتے، اللہ اکبر۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم آئے وہ نبیوں میں نبی ایسے کہ
ختم الانبیاء ٹھہرے وہ نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے توجہ کرو میں عرض پہ کرنا میرے آقا علیہ السلام کے غلام بیٹھے ہوئے ہیں حضرات ادھر مسلمہ قذاب نے جھوٹی نبوت کا دعویٰ کیتا ہے حضور دی بارگاہ نبی پاک کے غلام انہاں وچ ایک غلام حبیب ہے جڑا مدینہ پاک دے بازاراں وچ کھجوراں ویچدا ہے انہیں روزانہ ٹوکرا سر تے رکھ لینا تے بازاراں وچ نکل کے کھجوراں ویکھنی بیچنیاں ایک دن رسول اللہ دے چہرے دا دیدار ہویا ہن جناب کھجوراں لے کے سیدھا حضور دی بار کے چاہ جاندے غلام اگے بیٹھنے پیچھے ہو کے بیٹھ جاندے جدوں کھجوراں میں لے کے آ کے بیٹھ دے تھوڑی دیر تو بعد آقا دی نظر پہ جاندی ہے آقا فرما دے غلاماں اوے جا جا کے کھجوراں بیچ اپنے بچیاں واسطے رزق کما انہیں حضور دا فرمان سننا ٹوکرا چک لینا تے کھجوراں بیچنیاں جدوں رات پہ جانی کدی سچے پاسا کدی کھبے تے رات نیند نہیں آنی وہ نیند آوے کیا ہے وہ رات پوے دردان آتے نیند پیاری آوے وہ درد مدان وہ یاد سجن دے آتے ستے آیان جگاوے وہ رات پوے نیند پیاری آوے او درد مدانو او یاد سجن دے ہاتھ ستے آیان جگاوے کدی سچے پاسا مار دے کدی کھبے پاسا مار دے ادھر صبح ہو جاندی ہے نماز پڑھن تو بعد حضور دی بار کے چاہ جاندے جدوں مسلمان قذاب نے جھوٹی نبوت دا دعویٰ کیتا آقا فرمایا غلاموں وہ تواڈے وچوں کون ہے جیڑا جواب دین واسطے جائے گا حضرات نبی پاک دے غلام اجے بولے نہیں وہ کھجیاں بیچن والا غلام اٹھ کے کھلو گیا عرض کی دیئے آقا میں جاواں گا آقا فرمایا غلاماں اگے آ جا غلام اگے آیا آقا فرمایا اے تو جائے گا حضور میں جاواں گا آقا نے ایک نظر ٹوکرے والے ویکھیا ایک نظر دے چہرے والے ویکھیا ایک نظر ٹوکرے والے ایک نظر دے چہرے والے غلام جان گیا ہاتھ جوڑے تے رو کے کہندا ہے آقا کتے ٹوکرے والے ویکھ کے غریب نہ جانے آجے آقا میں غریب تے ضرور ہاں پر تیری گلی دا غریب ہاں حضور مینوں یقین ہے جڑا تیرے در دا غریب ہے او غریب تے رہندا نہیں او لکھاں نالوں آلہ بن جانا وہ غریب نہیں رہتا آلہ بن جاتا ہے حضور میں وعدہ کرنا اپنے بچیاں کول نہیں جانا اپنی بیوی نو نہیں پوچھدا میں جانا حضور لوکاں لے کے دیتا ہے ملک یمامہ چلا گیا انہاں لوکاں ویکھیا خوبصورت چہرہ ہے عربی لباس ہے پوچھیا تیرا نام کی ہے آندا میرا نام حبیب ہے حضرات انہوں نے توجہ کریا جے پوچھیا تیرا نام کی ہے آندا میرا نام حبیب ہے انہاں کہا کتھوں آیا آندا یار دے مدینے وچوں آیا تینوں چوم چوم اکھاں دے نال لاواں صدقڑے جاواں نی مٹیے مدینے دیے تینوں چوم چوم اکھاں دے نال لاواں صدقڑے جاواں نی مٹیے مدینے
مدینے دیے حضرات توجہ کرو وہ کہندا یار تے مدینے وچوں آیا حضرات توجہ کرو انہاں رات رکھیا دنے مسلمان دے دربار چ لے گئے پیچھے سپاہی کھڑے کیتے نے آندا بول کتھوں آئے آندا یار تے مدینے وچوں انہاں رکا کڈیا تے مسلمان کذاب نے پڑھیا اوتے لکھیا ہے انت الکذاب اوے تو جھوٹا ہے انہیں آکھیا اے تے تیرے نبی نے آکھیا ہے اوے تیرا میرے بارے چ کی خیال ہے انہیں آکھیا انہاں کولوں ڈرانا جڑے پیچھے کھلارے نہیں رب کعبہ دی قسم انہاں دا ڈر ہوندا مدینیوں کدی ایتھے نہ آوندا جے اگر انہاں دا ڈر ہوندا تے میں ہوندا ہی نہ کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری انہیں آکھیا مرن تو ڈر نہیں ہوندا آندا جے ڈر ہوندا ایتھے کدی نہ ہوندا انہیں کیا ادا کھبا بازو قلم کر دیو آندا سجا بازو تے ہے وے آندا سجا بھی قلم کر دیو آندا نبی پاک تے درود پڑھن والی بھائی زبان تے ہے وے آندا دے ٹکڑے کر دیو جدوں ٹکڑیاں دا نہ آیا انہیں مدینہ پاک وال منہ کیتا ہے اکھاں میں چتھرو جاری نے اوے رو کے کہندا سونیا آجا سونیا کرم کما جا بلکہ میرا بھی دان کہندا ہے وہ رو کے کہندا ہوئے گا اے نانا اڈی کر رہندی تیری تو کیڑے ویلے آونا سونیا اے نانا نانو اڈی کر رہندی تیری تو کیڑے ویلے آونا سونیا ہن زندگی تے سا مک چلے ہن زندگی تے سا مک چلے تو کدوں پھیرا پانا سونیا ہن زندگی تے سا مک چلے تو کدوں پھیرا پانا سونیا حضرات توجہ کرو ادھر غلام کٹیا جا رہا ہے ادھر مدینہ پاک وچ وہ میرے تے تیرے لاجپال آقا کریم بیٹھے ہوئے ہیں ابو بکر پاک بھی کول نے آسماناں تے نظراں لگیاں ہوئیاں آقا رون لگ پے ابو بکر پاک بولے آقا روندے کیوں جے اے کوئی عمل حضور موقع بھی ایسا نہیں تے کیوں روندے ہو آقا فرمایا ابو بکر وہ گواہ بن جا او ساڈا کھجیاں بیچن والا غلام اج ختم نبوتوں قربان ہو گیا زندہ باد وہ جو ہے ساڈا غلام ہے ساڈی ختم نبوت تو قربان ہو اللہ اکبر وہ ہیں جنہوں نے سمجھوتے کیے ہی نہیں جان جاتی ہے تو جائے پر مصطفیٰ کا ایمان نہ جاتا مصطفیٰ کا ایمان اور بابا جی رحمت اللہ علیہ فرمایا کرتے تھے جڑا ختم نبوت دا کام کرے نا انہوں فکر کرن دی لوڑ نہیں وہ دی کنڈ پیچھے حضور دا ہاتھ ہوندا میرے مسئلہ جو لگا بیٹھے توجہ کرو جی جاری رہے انشاءاللہ
توجہ ہے؟ سورج چاند رہے گا تیرا نام رہے گا، جب تک سورج چاند رہے گا تیرا نام رہے گا۔ ماشاءاللہ میرے مسئلے کے علماء بیٹھے نے، میں قدمہ ہاتھ رکھ کے گل دسن لگا، توجہ کرے۔ نمرود سی نا، نمرود انا ربکم الاعلی کہندا سی، لن جدے کو دین دا کام لینا ہوے لے لیندا، مچھر نو حکم دیتا تے ناساں تھالی واڑ، تے مچھر بھی ادھا سی، پورا نہیں سی، ادھا مچھر سی، انہوں حکم دیتا تے ناک تھالی واڑ، یا اللہ کراں کی فرمایا دماغ وچ جا تے جا کے مار ڈانگ، یا اللہ پھر کی ہوگا، تو ڈانگ مارے گا اے چانڈ مارے گا، سمجھ آئے گی؟ تو ڈانگ مارے گا اے انج کرے گا، پتہ چلا تے انج کرنا نہیں کو ہوندا نہیں سمجھ آئی؟ اچھا پھر انہیں ڈانگ ماریا، انہیں ڈانگ ماریا، انہیں چانڈ ماری، اللہ فرما رک جا، رک جاؤ، یا اللہ کنی کی دیر، تھوڑی دیر روک، یا اللہ ہوں رکن دا حکم کیوں دیتا ہی، پہلا آندا سے ڈانگ مار یہ چانڈ مارے گا، ہوں آکھے رک جا، اللہ فرماندا تینوں رکن واسطے اس تو آکھیا تو تھوڑی دیر بعد پھر مارے گا، پھر چانڈ مارے گا، پھر مارے گا، پھر چانڈ مارے گا، ان عادت پہ جائے گی بھائی جدوں بھی اندروں پیڑ ہوندی ہے انج ہی کرنا، سمجھ آ گئی؟ عادت پا ہے، انہوں پا عادت، تو ڈانگ مارنا ہے انہیں چانڈ مارنا، پھر مارے گا، پھر پورے دماغ پھر کے مار، ادھر مارنا ادھر مارے گا، ادھر مار ادھر مارے گا، یہ چنڈا مارے گا، انہوں عادت پہ جائے گی، وہ ڈنگ مارتا رہا، انہوں عادت پہ گئی، جدوں انہیں ڈنگ مارنا چاہنا، پھر انہیں ڈنگ دی اللہ نے سپیڈ بدا دیتی، انہیں سپیڈ بدا تیز کر، انہیں ڈنگ تیز کر دیتے، انہیں ہونا کہ میرے واسطے کوئی نہیں چنڈا مارتا، انہیں بندے رکھ لے پر لتر پاڑ لو چنڈا نو کام بڑھ چنڈا تو کام بڑھ گیا، ہوں پاڑ لو لتر تو میرے آلے دوالے کھلو جاؤ، ہاں جی انہیں جدوں ڈنگ مارنا شروع کرنا نے کہا شروع ہو جاؤ گا، انہاں جوں مارنے لتر وہ ساری لتر ہی کھا کھا مر گیا، جدوں مر گیا نا اللہ نے مچھر نو حکم دیتا تو ہن مر گیا، تیرے کو جڑا کام میں لینا سی نا وہ لے لیا، تو ہن نکلے تو تے جا، مچھر سی نکل گیا، ہن میں جڑے جملے دین لگا اللہ کرے تیری سمجھ چ آ جان، مچھر وہ کہندا سی اپنے آپ نوں رب، وہ کی کہندا سی رب، تے اللہ ادھے مچھر نو حکم دیتا پر تو وڑ تے اینوں جا کے دس تے اے لتری کھا کھا کے مر جائے گا، وہ مر گیا، میں جملہ دین لگا اللہ نے کام لینا ہوئے تے ادھیاں کولوں بھی لے لیندا جی، اللہ دی قسم اٹھا کے کہنا اے ربکم الاعلی کہندا سی تے اللہ نے اے دا کلا کما کروایا ہے اس ادھے مچھر کولوں، بابا جی دیاں لتاں کوئی نہیں سن، ختم نبوت دا کام انج کر گئے نے تو لتاں والا بھی انج دا کام نہیں کر، کیا بات، لتاں والا بھی انج دا کام کوئی نہیں کر سکتا جیڑا کام بابا جی رحمت اللہ علیہ کر کے، یاد رہے گی تاریخ، کوئی مرد کلندر ہے سی جن نے ختم نبوت تے پیرا دے کے وکھا چھڑے، سب کو چلا جائے اور ختم نبوت تے حرف نہیں آن دے، نہ تے غازی ممتاز قادری، نہ غازی علمالدین، نہ غازی عبدالقیوم، نہ غازی تنویر، نہ عبدالرحمن، یہ سارے کسے دے چاچے بابے مامے تائے دے پتر نہیں لگ دے، وجہ ہے توڑی ایک راول پنڈی اچھ دفن ہے، دو لاہور اچھ دفن جے تے ایک وزیر آباد دے علاقے اچھ دفن جے، نہ ساڈے وچوں کسے دا چاچا لگدا ہے، نہ کسے دا بھتیجا لگدا ہے، نہ چاچے دا پتر لگدا ہے، اللہ دی قسم اٹھا کے نا اسی پینسلے دی سرزمین تے بیٹھ کے اگر انہاں دا ذکر کرنے ہاں تے تاں کرنے ہاں انہاں ختم نبوت تے اپنیاں جانا دیتی ہیں، اسی تاں انہاں دا ذکر کر رہے ہیں، تے جیڑا تواڈے وچوں کرے گا نا ختم نبوت دا کام تانوں کوئی پکارے تے تساں یہ نہیں آکھنا مفتی صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں، تے مفتی صاحب اگے تے پچھو پتلی گلی چوں نکل گئے،
یہ کام نہیں کرنا، چوری کھان والے مجنوں نہیں بننا، اور لہو دین والے مجنوں بننا۔ حضرت طفیل بن عمر دوسی آپ نو خواب آیا سی جدوں یمامہ وال جنگ تے گئے کہ میرا سر مونڈ دیتا گیا، میرے منہ چو پرندہ اڑ کے باہر نکل گیا، پھر میرا پیٹ کھول دیتا گیا، پھر میرا پتر دوڑ کے آیا، وہ دے آن تو پہلا ہی میرا پیٹ بند کر دیتا گیا۔ تے جدوں یہ خواب سویرے اٹھ کے ساتھیاں نو سنائی تو انہاں آکھیا دی تعبیر تے اے وے، آپ نے فرمایا مینوں پیدا کرنے والے دی قسم ہے، اے دی تعبیر دا مینوں پتہ ہے۔ انہاں کہا کی؟ انہاں کہا جڑا میرا سر موڑ دیتا گیا اے دے تو مراد ہے میں ایتھے شہید ہو جانا، جڑا میرے منہ چ پرندہ اڑ گیا میری روح پرواز کر جائے گی، پھر میرا پیٹ کھولیا گیا، میری قبر، پھر پتر دوڑ کے آیا، جب پیٹ بند ہو گیا پتہ چلیا اس جنگ وچ میرا پتر شہید نہیں ہوئے گا۔ ساری خواب دی تعبیر جان دیا ہویا ہمیں طفیل بن عمر دوسی نو چاہیے سی واپس ہو جاندہ، میں تے مر جانا ہے۔ اللہ دی قسم سینہ تان کے ٹریا ہے، کوئی مصطفیٰ تو جان جاندی ہے تے جائے ایمان نہ جائے۔ پھر آپ دے پتر دا بازو کٹیا گیا، عمر بن طفیل بازو کٹیا گیا کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے دعوت کی تھی کہ آپ دا پتر عمر بن طفیل، باپ دا نام طفیل بن عمر تے پتر دا نام عمر بن طفیل، انج کر کے پتر ہاتھ تے کپڑا پا کے ایک نکر وچ بیٹھا ہے کہ حضرت عمر پاک نے فرمایا عمر تو کیوں نہیں کھاندا؟ آندا حضور شرم آندی ہے، ہاتھ کٹیا۔ عمر پاک نے روک دیتا کھانا، فرمایا خبردار آجے کوئی کھانا نہ کھائے جب تک عمر اپنا ہاتھ اس کھانے میں نہیں پائے گا، کوئی کھانے نو ہاتھ بھی نہیں لا سکتا، کوئی لوگوں نو پتہ چل جائے۔ خطاب کا پتر عمر ختم نبوت پہرا دین والے کتنا حیا کرتا۔ قبلہ فرما رہے ہیں جو میں سلطان باہو رحمت اللہ علیہ دے والے نال اصل وہ صاحب لحاظ نال ہوں شیر ایک کاری قبلہ مفتی صاحب ہی پڑھ سکتے ہیں، وہ دی وجہ پہ میرے معاملے تو ہم سارے نو پتہ ہی ہے، اس حوالے نال وہ آواز تے وہ گڑا جڑا ہے وہ میرا مطلب نہیں، تسی کہنا میں سنا ہی دینا جناب انشاءاللہ۔ تن تنور ہڈاں دا بالن اساں برہوں وانگ تپایا ہو، دکھاں دی چکی وے آٹا پیٹھا تے ہنجواں نال گنایا ہو، اوے خون جگر تھی اوے پیڑ کیتے نالے عشق پلے تھن اوے لایا ہو، قربان اونا تو میرا کامل باہو جنا چت مولا وال لایا ہو۔